کو ترانہ نہیں پڑھ سکتے لیکن اللہ اتنا بہتے تیری کبریائی بیان کریں دے پر فرشتے آخدے پہ ہوئن اللہ تیرے محبوب دے امتی عیدگاہ دے اندر کھلے میدان دے اندر ساریاں قوماں کٹھے رلتے تیری حمد و ثنا تیری کبریائی تیری وڈائی بیان کریں دے پر اتنا کوئی وڈیرا نہیں اتنا کوئی سردار نہیں اتنا کوئی وڈا نہیں کہیں دی کوئی حیثیت نہیں سارے نبی دے امتی سارے اللہ دے بندے سارے حق و عمال دا نسو عزت ذلت دا مالک کون کون موت و حیات دا مالک کون پیری پتر دیون والا کون پیری پتر دیون والا کون رزق دیون والا کون رزاق کون رزاق کون فصل دے اندر اتنا زمین دا ہوتے بیج سٹی یہ ایک بیج کو 7 کرن والا کون 7 کو 70 کرن والا کون 70 کو 700 کرن